میں کوئی نہ۔ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں۔ او آہدا کیہڑی؟ اون آکھیا ہن تاں موت قریب اے، کداں سو ملاقات دی بنسیں۔ کہ انجے فائدہ کوئی نوں، تھک پوسیں۔ اوئے میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھاٹن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنسیں۔ او بھائی جی، تاڑی تے مار چھڈو، داد دے چھڈو وچاریاں نوں۔ اک واری تاڑی مارو۔ توں کتھوں کتھوں پٹیاں بنسیں۔ امر صاحب، کیا بات ہے۔ آہدا میں ادن دا ہو کمزور گیاں، کنڈ لگدیاں جدن دی کیتی۔ توجہ خالد صاحب۔ میں ادن دا ہو کمزور گیاں، کنڈ لگدیاں جدن دی کیتی۔ تے میں پھٹ کے یار انہاں لگدیاں توں بہوں زہر جدائی دی پیتی۔ تے ہن بالکل سجن بلاونے نہیں۔ اوئے اساں پکی پکی دل وچ نیتی۔ او دکھی ریاض دا چن سنگ توڑ نہیں چڑھدے جے رکھیے اندر پلیتی۔ او میرے سامنے بہو، انہاں اکھیاں وچ تیری اک تصویر بنا لئی۔ میرے سامنے بہو، انہاں اکھیاں وچ تیری اک تصویر بنا لئی۔ تینوں نک جھٹ اپنے کول بہا کے سنجے دل دی ریجھ تے لا لئی۔ وت اللہ جانے کدوں ملاقات ہووے۔ تیرے رج کے جشن منا لئی۔ ننگے پیر زمین تے کیوں پیا لینا اے، تینوں تنیاں تے چا لئی۔ کہ تیری زینت حسرت گلیاں دی، تیری زینت حسرت گلیاں دی، تیتھے بھرم دی نیک نگاہ نہیں رہی۔ سر ننگے آدم زادی دے، ہے ہوا تے ادب دی جا نہیں رہی۔ اور بڑی توجہ تے، نائٹ کلب تے انٹرنیٹ ڈھیا فون تے عزت بقا نہیں رہی۔ کہ ساڈی کاوش اکھ بے نور ہو گئی، کسے قسم دی کائی پرواہ نہیں رہی۔ سن ہوس نے بنیا کر چھڈیا ہے، دھی دھی نہیں رہی، ماں ماں نہیں رہی۔ اور مہربانی سائیں، توجہ۔ امر صاحب آہدا ہے، دھی دھی نہیں رہی تے ماں ماں نہیں رہی۔ تے اس عشق دی گل ہے، توجہ، خصوصاً توجہ آصف صاحب۔ آہدا ہے بھئی اس عشق دے راز انوکھے ہن، اس عشق وچ کئی بیزار ہو گئے۔ اس عشق دے راز انوکھے ہن، اس عشق وچ کئی بیزار ہو گئے۔ او جیہڑے وڑ گئے عشق سمندر وچ، کئی ڈب گئے تے کئی پار ہو گئے۔ تے کئی بن